رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لچپال جدا رکھوالا ہے ان کون بٹھاون والا ہے ان کون مٹھاون والا ہے سدی اس سونے نہ لگ گئی ہے سدی اس سونے نہ لگ گئی ہے چرا توڑ دی پاون والا ہے اللہ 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 چٹھے میرے حضور دا دیر آئے چٹھے میرے حضور دا دیر آئے اتھے رہندا سدا سویر آئے اتھے رہندا سدا سویر آئے وچ قبر تے آکھا آکھن کے وچ حشر تے آکھا آکھن کے وچ قبر تے آکھا آکھن کے وچ حشر تے آکھا آکھن کے اینو چھت تے اے تے میرا اے اللہ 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 جڑا محفل نعت سجاوے گا جڑا محفل نعت سجاوے گا منہ منگیا مرادا پاوے گا منہ منگیا مرادا پاوے گا انشاءاللہ مدینے جاوے گا کی نہ کیتا یار نے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلا سجایا نے سرکار واسطے اللہ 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 تیری نسل پاک میں بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب کرانا نور کا اللہ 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 اللہ.